نبی پاک نے فرمایا جس بندے نو اللہ پاک، اے بھی بخاری دی روایت تھی، اللہ پاک جس بندے نو دو بیٹیاں عطا کر دے، دو بیٹیاں دے دے، اور دو بیٹیاں نال جڑا پیار کردا ہے، جڑا دو دھیاں نال محبت کردا ہے، انہاں دی تعلیم اور انہاں دے بندوبست خوراک دے کردا ہے، اور انہاں نال پیار کردا ہے، اگے اچھے گھرانے ویکھ کے دینی گھرانے ویکھ کے انہاں دی شادی کر دیندا ہے۔ اور میرے آقا فرماندے نے فرمایا کل قیامت دا دن ہوئے گا، اللہ پاک اس بندے نو بھی بغیر حسابوں جنت دا داخلہ عطا کر دیں گے۔ ہائے ہائے جنت تے مل گئی، اور جنت تے مل گئی، جنت تے مل گئی۔ اللہ سونیا ساتے اس جنت وچ جانا ہے جس جنت وچ سانو حضور دا دیدار نصیب ہونا ہے، جس جنت وچ سانو حضور پاک دا ساتھ نصیب ہونا ہے۔ اللہ فرمایا اور حدیث دا تھوڑا کے مطالعہ کرو نا، فرمایا جڑا بیٹی نال پیار کردا ہے، فرمایا جدو جنت ملے گی تے جنت وچ اونوں میں اپنے نبی دا ساتھ نصیب کر دیواں گا۔